پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت وچ بی جے پی دے اقتدار سنبھالنے تھی بعد تھی مسلمان عیسائیاں اور نیچی ذات دے ہندوؤں دے اتے ظلم و ستم وچ بڑی حد تک وادا ہویا ہے۔ مسلمان عیسائیاں سکھاں اور دوئی اقلیتاں کو ہن بھارت وچ ہندوتوا کوتاں تھی جانی مالی اور عزت ہر حوالے تھی خطرے دا سامنا کرنا پی رہا ہے۔ آر ایس ایس دی حمایت والی بھارتی حکومت اپنی اقلیتاں کو منظم طریقے تھی دبانے دے واسطے کوشاں ہے۔ بھارت وچ اقلیتاں لگاتار خوف اور عدم تحفظ دی حالت زندگی گزارنے دے اتے مجبور ہیں۔ بھارت دی نازی حکومت اقلیتی برادری دے خلاف آر ایس ایس دے نظریے کو لگاتار نافذ کر رہی ہے۔ مودی دے بھارت وچ مسلماناں اور دوئی اقلیتاں کو نشانہ بنانے والے نفرت انگیز جرائم وچ خطرناک حد تک وادا ہویا ہے۔ مودی سن بھارت کو اپنی اقلیتاں دے واسطے ایک غیر محفوظ ملک بنا کے دا ہے۔ بھارت دی حکومت بھارت وچ اقلیتاں دے خلاف آر ایس ایس دے نظریے کو لگاتار اگے ودا رہی ہے۔ مودی دا سب دے بڑا مقصد بھارت کو ایک ہندو قوم پرست ملک دے طور دے اتے قائم کرنا ہے۔ بھارت وچ مذہبی اقلیتاں ہندو بلادستی دے ہاتھوں منظم طریقے تے ظلم ستم برداشت کر رہی ہیں۔ بھارتی مسلمانوں کو گاں دے گوشت دے استعمال یا مویشیاں کو لیانے لے جانے دے خلاف قوانین دی آڑ دے وچ سخت تشدد دا نشانہ بنایا جاندا ہے۔ ہندوتوا لیڈراں دے ذریعے مسلماناں اور دوئی اقلیتاں دی مذہبی شخصیات اور انعامات دی توہین بھارت وچ ایک وتیرا بن گیا ہے۔ مذہبی اقلیتاں دے خلاف بڑے پیمانے دے اتے تشدد اور امتیازی سلوک سن بھارت دے سیکولر چہرے کو پوری دنیا دے اندر بے نقاب کر کے دا ہے۔ بین الاقوامی انسانی حقوق دے اداروں کو بھارت وچ مذہبی اقلیتاں دے تحفظ دے واسطے اگے آنے دی ضرورت ہے۔ دنیا کو بھارت وچ ہندو فاشزم دے عروج کو تسلیم کرنا چاہیے اور اس دے اگے بند بننے دی ضرورت ہے۔